کوئی سانو اگر تانا یہ دے انہاں دا مدینے نہ تعلق نہیں، تانا یہ دے انہاں دا مکے نال تعلق نہیں، میں برملا اللہ دے فضل و رحمت دے نال اس بات دا اظہار کرنا، میری جماعت دے اکابرین اللہ دی توفیق نہ تشریف فرما، ہاں میری جماعت دے علماء کرام نال اسٹیج پر ہے، حضرت ناظم پنجاب حضرت آزاد تشریف فرمان، امیر پنجاب حضرت حجازی تشریف فرمان، حضرت بھٹ تشریف فرمان، علماء کرام دیاں لینا لگیاں نے، اور امیر شہر حضرت یزدانی دی موجودگی اندر، ناظم شہر حضرت بابر فاروق رحیمی دی موجودگی اندر، میں اللہ دے فضل و رحمت دے نال اس بات دا برملا اعلان اور اظہار کرنا چاہنا وا کہ آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے اللہ دے فضل و رحمت دے نال مکے نال پیار، اہل حدیث دا مدینے نال پیار، اہل حدیث دا نبی نال پیار، اہل حدیث دا صحابہ نال پیار، اہل حدیث دا صدیق نال پیار، اہل حدیث دا فاروق نال پیار، اہل حدیث دا عثمان و حیدر نال پیار، اہل حدیث دا اور اہل حدیث دا بچہ جب تک زندہ رہے گا عظمت صحابہ واسطے اپنا تن من تن قربان کرتا رہے گا۔ دنیا دی کوئی طاقت ساڈے رستے رکاوٹ بن سکتی، گج کے بولو بن سکتی، ساڈے رستے رکاوٹ نہیں بن سکتی۔ اے دعا فرماؤ اللہ انہاں دیاں محنتاں قبول فرمائے۔ حضرت علامہ ساجد میر حفظہ اللہ اس مرد درویش دی عمر اور زیادہ برکتہ نصیب فرمائے۔ حضرت ناظم اعلیٰ حضرت حافظ عبدالکریم حفظہ اللہ، اور انشاءاللہ الرحمن میں کہا کرنا کہ جیڑا قافلہ حضرت غزنوی دی قیادت دے اندر، حضرت سلفی دی قیادت دے اندر، حضرت علامہ شہید دی قیادت دے اندر، حضرت یزدانی شہید دی قیادت دے اندر چلدا پہ آسی، ہن او دی قیادت حضرت میر اور حضرت ڈاکٹر صاحب فرما رہے نے، انشاءاللہ ہن بھی کوئی کسر رہن دیتی، بولو رہن دیتی، ایوانا دے اندر بھی اگر بات گونج رہی ہے تو کتاب و سنت دی بات گونج رہی ہے، مجالس دے اندر، محافل دے اندر، اجتماعات دے اندر کتاب و سنت دیاں باتاں اور عظمت صحابہ دے پرچم بلند ہو رہے ہیں اور انشاءاللہ ہندے رہیں گے۔